الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون تجھ میں ہے خالد کا لہو طارق کی نمو تجھ میں ہے خالد کا لہو تجھ میں ہے طارق کی نمو شیر کے بیٹے شیر ہے تو شیر بن اور میدان میں آ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اور بازو تیرا توحید کی قوت سے قوی ہے بازو تیرا توحید کی قوت سے قوی ہے اسلام تیرا دیس ہے تو مصطفی ہے اور نظارہ تیری زمانے کو دکھا دے نظارہ تیری زمانے کو دکھا دے اے مصطفی خاک میں اس بت کو ملا دے
صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. اما بعد، حمد و ثنا، تعریف و تقدیس اللہ وحدہ لا شریک ذو الجلال والاکرام، مالک الالام، مالک بر و بحر، شہنشاہ و مقتدر دی ذات پاک واسطے ہے. درود و سلام امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم، رہبر اعظم، سالار اعظم، سید اعظم، سید ولد آدم، فخر آدم، جناب محمد رسول اللہ. منہ میٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا و عرفہ دے واسطے خاص ہے. معزز سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، معززات، مکرمات، محترمات، قابل صد احترام، پردہ نشینی، عزت دلائق، روحانی اسلامی ماؤں اور بہنوں، آج دا خطبہ جمعہ المبارک ہجرت، مہاجر اور آزادی دے موضوع تے ہے، جدے اندر انشاءاللہ حسب وعدہ صحابہ کرام دا تذکرہ بھی آئے گا، اور آئندہ مستقل ایک جمعہ فضائل صحابہ دی عنوان پہ ہوئے گا انشاءاللہ. آئندہ تو مراد اگلا جمعہ یا اس تو اگلا جمعہ، کیونکہ اگلا جمعہ شہادت عمر آ رہی یکم محرم، انشاءاللہ اس عنوان پہ کرا گے. کوئی نہ کوئی جمعہ انشاءاللہ مستقل فضائل صحابہ دی عنوان پہ بھی ہوئے گا انشاءاللہ، اور سلسلہ چلتا رہے گا اگر شہادت حسین، اور پھر اس طور کے انشاءاللہ فضائل اہل بیت امہات المومنین انشاءاللہ یہ سلسلہ چلاؤں گے. آج دے خطبے دے اندر اہم عناصر اور پوائنٹ وہ ہجرت دے متعلق نے، مہاجر دے متعلق نے، آزادی دے متعلق نے، کیونکہ آج اتفاق دے نال 14 اگست تے میں مناسب سمجھدا کہ دن دی مناسبت دے نال وقت دی نوعیت دے عین مطابق آپ احباب دے سامنے کچھ چیزاں 14 اگست اور آزادی دے حوالے دے نال بھی گوش گزاریاں جان. دعا ہے میں جو کچھ بیان کراں آپ احباب سماعت کرو، اللہ میرے سمیت سن ساریاں نو سن سنا کے اس سے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. حضرات محترم، ملک پاکستان بڑھیا ہے کلمے دی بنیاد تے بڑھے ہے. کلمہ کی ہے لا الہ الا اللہ. دو قومی نظریے دی بنیاد تے بڑھے ہے. ایک تے ہو گیا نا کلمہ، کلمے دے نال بنیاد اندر دو قومی نظریہ بھی شامل ہے. دو قومی نظریہ کی ہے، جس طرح الفاظ تو ظاہر دو قوماں ہندوستان دے اندر، بر صغیر دے اندر انگریز نے کنہ تے راج کیتا ہے؟ دو قوماں تے. بہادر شاہ ظفر تو بعد انگریز دا تسلط مسلمانہ تے بھی سی اور ہندوؤں تے بھی سی، کٹھے رہی دے سن. تمہیں پتہ ہے دو قومی نظریے تو مراد ہے کہ بر صغیر ہندوستان دے اندر ایک قوم نہیں رہی دی، بلکہ کنیاں قوماں نے؟ دو قوماں نے. اور قوم تو الگ ادھر ہی ہوتی ہے جدو ہر قوم دے اپنے نظریات ہون، اپنی سیاست دے طریقے ہون، اپنی معیشت دے سلیقے ہون، اپنا مذہب ہوئے اور اپنے مرن جین شادی خوشی دے طور طریقے ہون، وہ دو قوماں بڑھ دیا. قائد اعظم محمد علی جناح انہوں نے بھی یہ فرمایا سی، علامہ اقبال کی کوٹیشن ہے، انہوں نے بھی یہ فرمایا سی کہ بر صغیر کے اندر ایک قوم نہیں بلکہ دو قومیں ہیں. اور
ایک کدے بھی نہیں ہو سکتا کہ برے صغیر کے اندر رہن والیاں دو قوماں ہندو تے مسلمان آپس اندر کدے بھی ایک دوسرے نال شادی نہیں کر سکتے، ایک دوسرے دے نال رشتہ داری نہیں بنا سکتے، ایک دوسرے دی عبادت گاہ کے اندر جا کے عبادت، مسلمان مندر چ نہیں جائے گا تے مندر والا مسجد چ نہیں جائے گا۔ لہذا جدو یہ دونوں قوماں کسی ایک بھی بنیادی نقطے تے کٹھیاں نہیں ہو سکتیاں تے پھر ایک الگ ریاست چاہیے، ایک الگ وطن چاہیے جدی بنیاد کے اندر لا الہ الا اللہ کا ترانہ شامل ہوئے، اور اس ملک کے اندر اسی کی کریں گے، اسی آزاد ہو کے اسی اسلام دا پرچار کریں گے، اسلام دا نام لواں گے، اذان دیواں گے، نماز پڑھاں گے، زکات ادا کریں گے، اسلام دے اندر سانو کسی قسم دی کوئی رکاوٹ نہیں ہوئے گی۔ حضرات محترم، کلمے دی بنیاد تے یہ نعرہ بلند ہویا 23 مارچ 1940 کی قرارداد تو بعد اس نعرے نے اور زور پکڑیا، خطبہ الہی بات تو بعد اور زیادہ مسلمانوں کے اندر جوش، بلبلہ اور ترنگ پیدا ہوئی۔ آخر کار کردیاں کراندیاں 14 اگست کی صبح اے جناب تحفہ اللہ دی طرف ہوئے نعمت غیر مترکبہ جڑی اللہ نے سانو عطا کی تھی، او وطن عزیز ملک پاکستان دی شکل دے اندر عطا کی تھی۔ لکھاں مسلمانہ نے جانا قربان کی تھیاں، کالے واسطے لا الہ الا اللہ دی واسطے، کالے واسطے میں شعر پڑھیا علامہ اقبال دا، علامہ اقبال دے نزدیک وطن دی اہمیت نہیں، وطن مسلمان دا وہی ہوندا جتھے اسلام ہوئے، یہ اقبال دا نظریہ ہے اور یہ ہر مسلمان دا نظریہ ہے۔ ساڈے نزدیک ملک پاکستان دی اہمیت کیوں ہے؟ کیونکہ اسی اتھے اسلام دی بنیاد تے آئے ہیں، یہ جی ہے نا۔ حضرات توجہ کرنا، غور کر دے جانا ذرا، ملک پاکستان جدو بڑے ہیں آپ احباب نو پتہ ہے، سارے نالوں زیادہ انہاں لوگاں نو پتہ ہے جنہاں دی داڑھی دے وال سفید نے، جنہاں نے خود اپنی اکھاں دے نالوں مناظر دیکھے۔ حالے بھی سارے گھراں دے اندر وہ لوگ موجود نے جنہاں نے اپنی اکھاں دے نال لوگاں نو ہجرت کر دیا، بلکہ ہجرت کر کے آئے ہوئے اس پاسے۔ حضرات توجہ کرنا، غور کرتے جانا ذرا، میں مختصر وقت کے اندر یہ دسنا چاہاں گا کہ ہجرت اور مہاجر دی عظمت کیا ہے۔ جیڑی ہجرت اللہ دی خاطر ہوئی، یہ ہجرت اللہ دی خاطر ہی ہوئی سنے۔ ایک سوال ہے، اگر یہ ہجرت اللہ دی خاطر نہیں سی، آج کل کئی لیبرل اور سیکولر لوگ کہہ رہے ہیں کہ اسلام دی بنیاد، ملک پاکستان دی بنیاد کے اندر اسلام شامل نہیں سی۔ میں نے دسو ملک پاکستان بڑھن تو پہلے جڑے لوگ ادھروں اٹھ کے ادھر آئے نے، کوئی امبالے چو آیا ہے، کوئی فیروز پور چو آیا ہے، کوئی جلندر چو آیا ہے، کوئی امرتسر چو آیا ہے، اے لٹے پھٹے کافلے، اے کٹے پھٹے بدن، اے کیوں آئے نے؟ اتھے نہ کوئی کار نہیں سی، کار ہے سن کے نہیں۔ میرے اپنے دادا جی کہندے نے اسی اتھے جائیداد چھڈ کے ہیں، فیروز پور چو آئے۔ کئی لوگ ایسے نے جنہاں دی اتھے جائیداداں سن، پنڈاں دے پنڈ انہاں دے تھلے سن، نمبردار سن وہ پنڈاں دے، انہاں کول مال نہیں سی، مال نہیں سی۔ اسی سنتے ہیں اپنے آباؤ اجداد دے کولوں کہ عورتاں نے اپنی والیاں لا کے کڑے بھر کے سونے دے زمین دے اندر دفنائی سی۔ اس طرح کیتا سی کہ نہیں؟ جدو مال بھی سی، دولت بھی سی، پیڑی بھی سی، جائیداد بھی سی، زمین بھی سی، کاروبار بھی سی، نوکریاں بھی سن، سونا کھاندے پیندے سی، تے پھر یہ سارا کچھ کیوں ہے؟ یہ کہڑی بنیاد تے ہو رہا ہے؟ ایتھے جگہ لینا آئے سی، اسی پلاٹ لینا آئے ہیں، اسی بھی مہاجر ہیں، اسی پلاٹ لینا آئے ہیں، اسی ایتھے جگہ لینا آئے ہیں۔ اسی کیوں آئے ہیں؟ اس واسطے آئے ہیں کہ سانو ایک ایسی زمین ملے گی ساڑھے جسم دے بدلے، ساڑھے خون دے بدلے، ساڑھی پراپرٹی دے بدلے، ساڑھی جائیداد دے بدلے، ساڑھی عزت دے بدلے، ساڑھی ہجرت دے بدلے، ساڑھی قربانی دے بدلے، ساڑھی جناب تکلیف دے بدلے، ساڑھے دکھ دے بدلے،
سادے رنج دے بدلے ساری مصیبت دے بدلے سانو ایک ایسا خطہ عارضی ملے گا، ایک ایسی مملکت خداکار ملے گی کہ جس مملکت دے اندر، جس سلطنت دے اندر، جس ریاست دے اندر اگر بات ہوئے گی کائنات دے رب دی ہوئے گی یا رب دے رسول محمد رسول اللہ دی ہوئے گی صلی اللہ موٹر سائیکل دے نالوں سلنسر کھول کے متھے تے پاکستان دا جھنڈا بنا کے بازار دے اندر پھرن والے نوجوانوں کو گزارش ہے کہ پاکستان دا مطلب کیا ہو سمجھو۔ آئیے ذرا توجہ کرنا، جس طرح ملک پاکستان واسطے لوگوں نے ہجرتاں کی دیا، اس طرح 1400 سال پہلے میرے پیغمبر اور پیغمبر دے رفقا نے بھی مکہ چھوڑ کے مدینے دے اندر ہجرت کی تھی، اور اس مہاجر دی اور اس مہاجر دی فضیلت اللہ نے قرآن اندر بیان کی تھی۔ آئیے ذرا توجہ کرنا، میں جو کچھ بیان کراں آپ احباب سماعت کرو، اللہ میرے سمیت سن سارے سن سنا کو اس عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن الہ العالمین نے فرمایا ہجرت کیے مہاجر دی عظمت کیے، اللہ اکبر، اللہ فرمایا ان الذین آمنوا، بے شک وہ لوگ جڑے ایمان لے کے آئے، والذین ہاجروا، پھر انہوں نے ہجرتاں کی دیاں، فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر ہجرت کی دیئے، اپنی ذاتی پراپرٹی نو چھوڑ کے، اپنی جائیداد نو چھوڑ کے، اپنے گھر بار نو چھوڑ کے، اپنے عیش و آرام نو چھوڑ کے، اپنی آسائش نو چھوڑ کے، اللہ دے رستے دے اندر، اللہ دے کلمے دی خاطر، اللہ دے دین دی خاطر، اللہ دے رسول دی خاطر، دین اسلام دی خاطر ہجرتاں کی دیاں نے۔ اللہ فرما دے نے اولئک یرجون رحمت اللہ، اوہ اللہ دی راہ، اللہ دے رستے دے اندر ہجرت کرنے والے مہاجر، اللہ اکبر، اللہ اولئک یرجون رحمت اللہ، انہاں تے اللہ دی رحمتاں برسن، اللہ اکبر، اللہ واللہ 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 غفور رحیم، اللہ بڑی غفور کے رحیم ہے۔ دوسری آیت کریمہ توجہ کرنا، اللہ فرماتے ہیں جڑے بندے مہاجر بن گئے اللہ دے رستے دے اندر، فاستجاب لهم ربهم، اللہ نے انہاں دیاں دعاواں نو قبول فرما لیا ہے، اللہ انہاں دیاں دعاواں رد نہیں کرے گا۔ جنہاں نے پاکستان بنن دی خاطر ہجرتاں کیتیاں، اے ایت نبی دے صحابہ دے بارے میں، جنہاں صحابہ نے اللہ دے دین دی خاطر، دین اسلام دی خاطر اپنا مکان چھوڑیا، اپنی رہائش چھوڑی، اپنا گھر بار چھوڑیا، اپنی جنم بھومی چھوڑی، اپنی ریاست چھوڑی، اپنا گلی محلہ چھوڑیا، جس گلی محلے دے اندر میرے پیغمبر دے صحابہ دیاں بچپن دیاں یاداں موجود نے، لڑکپن دیاں یاداں موجود نے، جوانیاں جتنے گزر گئیاں، آج میرے پیغمبر دے نال، آج میرے رسول دے نال مکہ چھوڑ کے مدینہ کیوں جا رہے نے؟ کیونکہ اللہ دی رضائی دے اندر ہے، اللہ دے دین دی خاطر، اللہ دے اسلام دی خاطر، اپنی مسجد دی خاطر، اپنی مسجد دی آزادی دی خاطر، دین اسلام دے پرچار دی آزادی دی خاطر مکہ چھوڑ کے مدینے پہ جاندے نے۔ کہ میرے پیغمبر ہجرت مدینہ پہ کر دینے، کہ میرے پیغمبر دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے آئے غار بن دے پہنے، کہ عثمان میرے پیغمبر دیاں دو صحابزادیاں دے نال دو ہجرتاں کر دینے، صلح ہجرتین، میرے نبی دے عثمان نے دو ہجرتاں کیتیاں، کیوں کیتیاں؟ اللہ دے دین دی خاطر کیتیاں، اللہ اکبر، اللہ۔ اور لوگوں دسو نا عثمان کول کیا مال دی کمی سی؟
دسو مال دی کمی سی جائیداد دی کمی سی عثمان نے پھر مکہ چھڑیا تے کیوں چھڑیا مکہ چھوڑ کے عثمان حبشے دے اندر گئے تے کیوں گئے مکہ چھوڑ کے عثمان حبشے دے اندروں پھر مدینے دے اندر گئے تے کیوں گئے اللہ اکبر اللہ اوے مصعب بن عمیر تیری عصمت تو قربان جاواں کائنات دیاں دولتاں میں مصعب دیاں جتیاں تو قربان کر دیاں مصعب کونے میرے نبی دا یار مصعب کونے میرے پیغمبر دا رفیق مصعب کونے میرے پیغمبر دی ختم نبوت دا فدائی ہے مصعب کونے میرے پیغمبر دا ہوبدار ہے مصعب کونے میرے پیغمبر دا صحابی ہے مال اتنا زیادہ ہے پیسہ اتنا زیادہ ہے دولت اتنی زیادہ ہے نبی پاک فرماتے ہیں مصعب جدوں گڑی وچوں لنگدا ہے سانو پتہ لگ جاندا ہے اتنی اعلی خوشبو لگان والا اتنی ودیا خوشبو لگان والا اتنا سونا عطر لگان والا اتنا مہنگا عطر لگان والا مصعب تو علاوہ اور کوئی ہو ہی نہیں سکتا اللہ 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 اعلیٰ ترین جبہ جسم کے اوپر زیب تن کرنے والا وہ مصعب ہے اللہ اکبر اللہ بہترین کھانا کھانے والا مصعب ہے بہترین پہننے والا مصعب ہے بہترین گھر دے اندر رہنے والا مصعب ہے لیکن جدوں مکہ چھڈیا تے مدینے دے اندر گیا مصعب نا اللہ اکبر اللہ نبی پاک بیٹھے نے مسجد نبوی شریف اندر اللہ دے پیغمبر دے ارد گرد میرے پیغمبر دے یاراں دا حلقہ ہے اے جو میرے پیغمبر نو گھیریا ہے جویں آسمان تے 14ویں دے چاند نو ستاریاں نے گھیریا ہے اللہ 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 توجہ کرنا میرے نبی حلقہ یاراں دے اندر 14ویں دے چاند دی طرح چمک رہے نے دمک رہے نے پیڑی بٹیاں والیو غور کر دے جانا ارد گرد دوڑن والیو اللہ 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 اچانک دور نظرہ پہیاں میرے پیغمبر دیاں سخت گرمی دے عالم دے اندر سخت دھوپ دے عالم دے اندر زمین بھی تپش کے نال ابل رہی ہے اللہ اکبر اللہ چل رہی ہے تڑپ رہی ہے دانا بھی زمین دے سٹ دے ہوتے بھن جائے گا اللہ اکبر اللہ پیروں ننگا تے جسم دی ازا ننگا تے ادھے جسم دے ہوتے ٹاٹ چھوٹی جی کھجور دی چھال دا بڑے آیا چھل دا بڑے آیا ٹاٹ پہن کے ایک نوجوان لڑکھڑاندہ ہوئے ٹریا رہا ہے انج محسوس ہو رہے ہیں جنہیں بڑی دور دا سفر کر کے آیا ہے بڑی دور دا پینڈا کر کے آیا ہے اللہ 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 توجہ کرنا داستان وفا سنو داستان غم سنو میرے پیغمبر دے صحابہ دی اللہ اکبر اللہ جدو نوجوان نزدیک آیا نا وہ دے پیر بھی پھٹے ہوئے نے کیونکہ پیر دے اندر جوتی نہیں ہے کافی دور دا سفر کر کے مدینے دے اندر آنے والا اور کوئی نہیں بلکہ میرے پیغمبر دا یار مصعب رضی اللہ تعالیٰ نبی پاک نے جدو مصعب دے چہرے والے دیکھیا اللہ دے پیغمبر دے آنسو نکل گئے صحابہ کرام پوچھتے ہیں یا رسول اللہ کیوں روئے ہو میرے پیغمبر فرماندے میں اس واسطے رویا ہوں مصعب نے اسلام قبول کر لیا اسلام دی خاطر دین دی خاطر اعلان کلمات اللہ دی خاطر لا الہ الا اللہ دی خاطر اپنے جسم تو کپڑے بھی اتار دیتے اپنے جسم تو گواں بھی اتار دیتیاں ماں نے پیروں دی اندروں جُتی بھی اتروا لئی ماں نے تکے دے کے مصعب نو اج باہر کر چھڑے آئے گھر بھی کھولیا در بھی کھولیا پیسہ بھی کھولیا خوشبوواں بھی کھولیاں اور لوگوں اے پیر پھٹے ہوئے جس کے لئے اے عربی شہزادہ اے مکے دا شہزادہ اور کوئی نہیں بلکہ میرا یار مصعب ہے جڑا اس حالت دے اندر ہجرت کر کے اج مدینے دے اندر آ گیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ادھر میرے پیغمبر دے خبیب نے جناب سامان بنے آئے مدینے دے وال جا رہے نے ادھر میرے پیغمبر دی صحابیہ ام سلیم مدینے وال جا رہیاں نے ظالماں نے مکے دے کافراں نے بیٹے بھی کھولے تے خامد نو بھی رکھ لیا قید کر لیا اور کی کہندے
کہندے نے کہ ام سلیمہ جے مدینے وال ہجرت کرنی ہے تے پھر کلی نو جانا پے گا، نہ خامد جائے گا نہ بیٹے تے بیٹیاں جان گے۔ اللہ اکبر اللہ، قسم کرسی دی حالت دے اندر انتہائی جناب مجبوری بے بسی بے کسی تے لاچاری دے عالم دے اندر ام سلیم مدینے دے اندر پہنچیاں نے۔ اللہ اللہ اللہ، اور مینوں دسنا اے سفر صعوبتاں دا، اے راہ پر خطر دا سفر ام سلیم نے کیوں کیتا؟ کیا ایسی کوئی ماں ہے جڑی اپنی اولاد کی قربانی دے کے، اپنے جناب بچیاں دی قربانی دے کے، اپنا گھر بار چھوڑ کے ایک ایسے رستے دی مسافر بڑے کہ جس رستے نو پہلے دیکھیا نہیں، انجان رستہ ہے، بے خبر رستے تو نہ واقف ہے، عورت زاد ہے، اکیلی ہے، نہ خامد کا سہارا، نہ جناب نال بچے نے، اور کلی جا رہی ہے۔ کیوں جا رہی ہے؟ اس واسطے جا رہی ہے کہ اللہ دا کلمہ بلند ہوئے، لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ۔ اس واسطے گھر بار لٹائے، اللہ دا قرآن کہتا ہے فاستجاب لہم فاستجاب لہم، اور میرے رستے دے اندر ہجرت کر کے آن والے تے آن والیو تسی دعاواں کرو، میں تہاڈیاں دعاواں رد نہیں کراں گا، میں دعاواں رد، میں قدردان ہاں، میں وفادار ہاں۔ مینوں پتہ ہے خبیب نے کیڑیاں مصیبتاں برداشت کیتیاں نے، مینوں پتہ ہے عثمان نے کیڑیاں مصیبتاں برداشت کیتیاں نے، مینوں پتہ ہے مصعب کیویں چل کے ترتی زمین تے کئی 100 کلومیٹر دا سفر پیدل کر کے آیا ہے۔ فاستجاب لهم ربهم انی لا اضیع عمل عامل، میں عمل کرنے والے کا عمل کدے ضائع نہیں کروں گا۔ اللہ اکبر اللہ۔ بعضکم من بعض فالذین ہاجروا، جنہوں نے ہجرتاں کیتیاں نے، اللہ اکبر اللہ، واخرجوا من دیارہم، کہ جنہوں کرو کٹ دیتا گیا ہے میرے نبی دا یار مصعب، اللہ اکبر اللہ، اخرجوا من دیارہم، مکے دے چودھریوں نے ایک دن اٹیک کر چھڑیا، حملہ کر چھڑیا۔ کتے حملہ کیتا ہے؟ کسے جنگجو نال نہیں، کسے فوج دے لشکر دے نال نہیں، کسے قبیلے دے نال نہیں، کسے ریاست دے نال نہیں، بلکہ مکے دے اندر غریباں دی کلی تے چونپڑی تے حملہ کر چھڑیا، جدے اندر 3 لوگ رہندے نے، 3 میرے پیغمبر دے جناب صحابی نے، ایک کے عمار، دوسرے عمار دا بڑا باپ یاسر، تے تیسری امام عمار دی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر اللہ، چڑا پہ مار دینے سمیہ دے گالاں تے، تھپڑ پہ مار دینے یاسر دے جناب گالاں تے، ٹھڈے پہ مار دینے بڑے باپ یاسر نو۔ اللہ اکبر اللہ، مینوں مشابت نظر آندی ہے 14 اگست والے دن مسلماناں دے نال اور جناب مہاجراں دے نال میرے پیغمبر دے یاراں دی مشابت نظر آندی ہے۔ اللہ اکبر اللہ، غور کرنا نوجوانوں، مقصد آزادی کی ہے، اے وچ جناب گل کی اثر کیویں آزادی ملی ہے، اے ملک پاکستان دیاں آزاد فضاواں کیویں ملیاں نے۔ اللہ اکبر اللہ، ادھر ٹھڈے مار مار کے ابو جہل دے گماشتے، ابو جہل دے جناب گنڈے میرے پیغمبر دے صحابہ کرام نو چوک دے اندر لے کے آ گئے نے، اور کی کہندے نے او سمیہ، او بڈھی اماں، تو ساڑے گھراں دے برتن تو میں تے لوے محمد دا نام صلی اللہ علیہ وآلہ وسلم، میں چودھریاں، میں جناب وڈیرا، میں جگیردار، میں سردار، کبے والا، میں چبے والا، میں میری چاکری کرو، میرے غلام ہو کے، میرے نوکر ہو کے، اسی نالو محمد صلی اللہ علیہ وسلم۔ اور گل سن لو، مسلمان چاہے میرے پیغمبر دے زمانے دا ہوئے، مسلمان چاہے 1400 سال بعد آنے والا ملک پاکستان دا ہوئے، اللہ دی قسم لا الہ الا اللہ دی محبت، میرے پیغمبر دی الفت او دے دل چو کٹی جا سکتی، نہ ڈرا کے کٹی جا سکتی ہے، نہ پیسے وخا کے کٹی جا، ہوئے سچا، سمجھ آ رہی؟ ہوئے سچا، منافق نہ ہوئے۔ اللہ اکبر اللہ،
او سمیہ میں تیرے سامنے تیرے خامد نو مار دیاں گا کلمہ چھڑ دے میں تیرے سامنے تیرے لخت جگر نو مار دیاں گا کلمہ چھڑ دے سمیہ اسلام دی پہلی شہیدہ اسلام دی انہوں جوانوں پتہ ہے اسلام تو سب تو پہلی عورت کیڑی شہید ہوئی سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ اسلام دی پہلی شہیدہ شیرنی دی طرح گرجی اور کی کہن دیئے ابو جالا اسی غریب ضرور اسی ماڑے ضرور لیکن ساڑے دل اندر کملی والے دا پیار بڑا ہے سانو مار نہیں تے مار دے پیار دل وچوں کڈ سکدا نہیں کڈ سکدا اللہ اکبر اللہ آسمان نے نظارہ دیکھیا زمین نے نظارہ دیکھیا بڑی سمیہ اسلام دی پہلی شہیدہ سمیہ اللہ اکبر اللہ دو اٹھ منگائے گئے اللہ اکبر اللہ اٹھانو رسیاں بن لیتیاں گئیاں لگ دے اندر مضبوط کر کے دو میں رسیاں سمیہ دیوان لے کر کے آندیاں گئیاں ایک لت سمیہ دی ایک اٹھ دینال دوسری لت سمیہ دی دوسرے اٹھ دینال بن دیتی گئی ہے اللہ اکبر اللہ اسلام بھی ایویں نہیں ملیا تے پاکستان بھی ایویں نہیں ملیا ایویں چوڑی دی اندر ہی نہیں سٹ دیتا کسی نے یہ تحفہ نہیں ملیا اللہ اکبر اللہ اور نوجوانوں غور کرو نا اسلام کی یہ پاکستان کی یہ پاکستان دی تاریخ کے اسلام دی تاریخ کے آئے میں اسلام تو گل شروع کر دیا پاکستان والے کی آ رہا اللہ اکبر اللہ اے جناب دو میں اٹھانو دوسرے پاسے مخالف سمت نو کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ ابو جال نے آخری حربہ استعمال کیتا کی گندہ سمیہ ہون تنو پتا چل گیا میں تنو چھڑنا نہیں چھڑ کلمہ محمد دا کہ میں تنو چھڑ دیاں گا سیدہ سمیہ زمین تے لیٹیاں نے آسمان والے بے کے مسکرا پہیاں نے کی کہندیاں نے ابو جالا چودری ہوئے گا تے اپنے کار ہوئے گا چودری ہوئے گا تے اپنے گنڈیاں دے اندر ہوئے گا میں نبی پاک دی مریدنیاں میں نبی پاک دی صحابیاں میں نو جانو مار سکدے مار دے لیکن اس دل اندروں پیغمبر دا کلمہ نکل سکدا نہیں نکل سکدا اٹھانو دوڑا دیتا گیا ہے نیزہ ناف دے اندر مار دیتا گیا ہے دو لخت ہو گئی سمیہ لیکن لا الہ الا اللہ چھڑیا کمپرومائز کیتا مفاد کی خاطر وکی کیوں جی چکی ڈری بے پدر بے جناب بے خوف نڈر بے باق کی عادت دیکھ دیو نا سیاسی اشتہارات دے ہوتے لکھیا ہوتا ہے ایکڑے بے باق نے ایکڑے نڈر نے جنہ دے ملک پاکستان دے اندر قادیانی دندنان دے پھر جنہ دے ملک پاکستان دے اندر جناب میرے پیغمبر دی رسالت دی عزت دیاں تجیاں اڑا دیتیاں جان ایکڑی بے باق کی عادت ہے جدو بھی اٹھتا ہے کوئی عام شہری اٹھ کے یہ نہ مکو ٹھاپتا ہے جڑے پیغمبر دی شان دے خلاف بکواسات کرتے کدی قیادت نو اگے لگیا دیکھیا تسی یہ گھرے بڑے بیٹھے ہوتے اللہ اکبر اللہ مسرت دے پجاری کرسی دے پجاری مفادات دے پجاری رب ذوالجلال دی قسم ہے مدینے دا مسلمان ہوئے یا میرے پیغمبر دے زمانے دا مسلمان ہوئے یا 1400 سال بیتن تو بعد ملک پاکستان دا مسلمان ہوئے جڑا پیغمبر دا سچا جناب تابع دار وفادار اور موجودگی دے اندر ختم نبوت تے ڈاکا دے نہیں سکتا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا ذرا ٹائم بڑا تھوڑا ہے ذرا غور کرنا پھر بھی اپنی بات میں جلدی جلدی سمیٹنے کی کوشش کرنا اللہ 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 میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاران نے ہجرتاں کیتیاں ستائے گئے میرے پیغمبر دے یار بھی ستائے گئے تے جدو پاکستان بڑھیا نا ادو مسلمان بھی ستائے گئے 15 لاکھ
लाख कुर्बानियां 15 लाख कुर्बानियां 15 लाख कुर्बानियां अल्लाह अकबर अल्लाह मुल्क पाकिस्तान की बुनियाद के अंदर शामिल ने अल्लाह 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 ए मुल्क पाकिस्तान दा शजर ए मुल्क पाकिस्तान दा दरख्त इहदियां जड़ां बड़ियां मजबूत ने क्योंकि इन्हां दियां जड़ां दे अंदर मुल्क पाकिस्तान दियां जड़ां दे अंदर इनू पानी नहीं मिलिया बल्कि सच्चे मुसलमानां दा खून मिलिया इस वास्ते दियां जड़ां बड़ियां मजबूत ने इंशाअल्लाह क़यामत की सुबह तक पाकिस्तान दा कोई बाल भी पीका कर सकदा नहीं कर सकता इंशाअल्लाह अल्लाह अकबर अल्लाह दुआ करो अल्लाह इन्हू हासिदीन दे हसद तो बचाए अल्लाह इन्हू शरीरा दे शर तो बचाए अल्लाह खाना जंगी तो बचाए अल्लाह मुल्क पाकिस्तान नू अमन दा के हवाला बना छड़े दहशतगर्दी दा खात्मा फरमाए अल्लाह मुल्क पाकिस्तान नू ब्लैक लिस्ट ग्रे लिस्ट दे विचों कढ दे अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना गौर कर दे जाना जरा तवज्जो करना मेरी और तुसां दे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मनन वाले हो मेरे पैगंबर दे परवाने हो ते दीवाने हो गौर कर दे जाना जरा 14 अगस्त दा पैगाम की है कि मुल्क पाकिस्तान दी आजाद फिलावां दे अंदर मेरे आबा व अजदाद दा खून शामिल है अल्लाह अकबर अल्लाह ए आजादी मैनू मिली है ते क्यों मिली है क्योंकि मेरे माई बाप मेरे आबा व अजदाद कुर्बान हो गए अल्लाह अकबर अल्लाह फिरोजपुर तो लेके जलंधर दियां सड़कां सारियां मुसलमानां दे खून दे नाल रंगीन हो गईयां सन अल्लाह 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 पहली रेल गड्डी जड़ी इंडिया दे अंदरों जड़ी भारत दे अंदरों पाकिस्तान दे अंदर आई सी 10 या 12 बोगियां दे अंदरों 9 बोगियां लाशां दियां सन कितनियां बोगियां 9 बोगियां लाशां दियां सन अल्लाह अकबर अल्लाह खून दे नाल तर हो के बणिया मेरा मुल्क पाकिस्तान किस बुनियाद ते बणिया ला इलाहा इल्लल्लाह किस बुनियाद ते मुल्क पाकिस्तान बणिया कलमे दी बुनियाद ते बणिया अल्लाह अकबर अल्लाह दो कौमी नजरिए दी बुनियाद ते बणिया दो कौमी नजरिया कीए साडी सकाफत अलग हिंदू दे नालों साडी मुआशरत अलग हिंदू दे नालों साडे खुशी गमी दे तरीके अलग हिंदू दे नालों हिंदू अलग मुस्लिम अलग मजहब अलग हिंदू अलग मस्जिद अलग मंदिर अलग असी अलग ओ अलग असी कदे भी एक दूसरे दे नाल रिश्तेदारी नहीं बढ़ा सकते असी कदे भी एक दूसरे दी मसाजिद दे अंदर जाके जनाब इबादत नहीं कर सकते जदों रस्ते अलग अलग फिर रियासत भी अलग अलग और अल्लाह दी कसम उठा के कहना जिन्हां ने नारे ते लब्बैक आखिया आजादी हासिल की थी उन्होंने आजादी खाली नारियां दे नाल हासिल नहीं की थी बल्कि कुर्बानियां दे नाल हासिल की थी अल्लाह अल्लाह कदर कर अपने मुल्क पाकिस्तान दी नौजवान अल्लाह अकबर अल्लाह अगयार दी चाल नु समझो नौजवान अल्लाह अल्लाह मेरे तेरे नजदीक आजादी दा तसव्वुर कीए कि 14 अगस्त आएगी घर नु झंडियां दे नाल सजा लवांगे 14 अगस्त आएगी और जनाब असी अपने घर दे उत्ते झंडा लगा देंगे हां बजाए तेरी मोहब्बत पाकिस्तान दे नाल बजाए तेरा प्यार पाकिस्तान दे नाल लेकिन मैनू एक गल दा जवाब दे देना मैनू ते तू आजाद लगदा ही नहीं मैनू ते मैं भी आजाद लगदा ही नहीं क्यों मेरे मुल्क पाकिस्तान दे अंदर आजादी दा तसव्वुर ही कुछ और है दसांगे गुस्सा नहीं करोगे तुसी कर जाना गुस्सा है अल्लाह अकबर मेरे तेरे नजदीक आजादी दा तसव्वुर ही कुछ और है मेरे तेरे नजदीक आजादी दा तसव्वुर कुछ और है और मैं समझदा असी हाले भी गुलाम असी हाले भी महकूम असी हाले भी आजाद नहीं हैं किसी ने बड़ा प्यारा सवाल किया क्या हम आजाद हैं उत्ते उन्हें 14 अगस्त लिख दिया क्या हम आजाद हैं अल्लाह अकबर अल्लाह हाँ मैं पूछना क्या सी आजाद है कि नहीं अल्लाह अकबर अल्लाह जिस मुल्क के अंदर पानी दे कूलर दे नाल जेड़ा गिलास ओनू जंजीर मारी होवे उत्ते इंसान किवें आजाद है समझ आई मेरी पानी दे कूलर नाल जेड़ा गिलास ओनू जंजीर मार के रखिया
اتھے انسان کیویں آزاد ہے؟ کیا میں آزاد ہاں؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کر دے جانا ذرا۔ اے پاکستان جڑا خون دی تاریخ نال بنیا، اے پاکستان جڑا قربانیاں دے کے بنیا، اللہ اکبر اللہ میرے نوجوان دے نزدیک 14 اگست دا مطلب کی ہے؟ موٹر سائیکل نالوں سلنسر کھول لے، اپنی کفاتاں کر لے، گال اندر زنجیر پا لے، موٹر سائیکل دی اُتے چنڈی لگا لے، اپنے چہرے نوں بلیک اینڈ وائٹ کر لے، اور پورے بازاراں دے اندر، پورے شہر دے اندر، پوریاں گلیاں دے اندر سارے لوگاں دا جینا حرام کر، ون ملن کر۔ اور شام آج ایمبولینس لگی نا تے ایک بندہ کہتا آج بڑیاں ایمبولینساں جانیاں نے۔ میں کہا کیوں؟ گاڑی وچ بیٹھے سن، میں کیوں؟ کہتا آج 14 اگست سے میں حیران ہو گیا کہ 14 اگست کی ایمبولینس کا کی تعلق ہے؟ کہتا منڈے آج خوشی اندر آ کے ون ملن کرنی، کوئی کسی گڈی تھلے آنا، کوئی کسی درخت چ بجنا، تے ایمبولینساں بھی پھردیاں نے آج۔ اللہ یہ پتہ کی سمجھ دے رہے ساڈے آبا و اجداد نے اتنے قربانیاں دتیاں، اسی موٹر سائیکلاں تے دیاں گے۔ جی ہے نا، ساڈے نزدیک ہے، اے ساڈے نزدیک معیار تصور ہے، آزادی ہے۔ اللہ اکبر، توجہ کرنا اور کرتے جانا ذرا۔ جس ملک دے اندر نظام تعلیم ہی اپنا نہ ہوئے، اوتھے آزادی کیویں دی؟ نظام تعلیم اپنا، میں دوسری گل نوٹ کر رہا۔ اللہ اکبر، اللہ غصہ نہیں کرنا، میں پہلے تھوڑے کول وعدہ لیا، غصہ نہیں کرنا۔ اللہ جس ملک دے اندر نظام حکومتی غیر ملکی نے تشکیل دی ہے، وہ آزادی کیسی؟ اللہ اکبر اللہ۔ اور 73 سال گزرن دے باوجود، قرارداد دے مقاصد پاس ہون دے باوجود، 1973 دا آئین پاس ہون دے باوجود، حال تک بھی 2020 دے اندر بھی اسلام دا نفاذ نہ ہو سکیا ہوئے۔ آزادی کیسی ہے؟ اللہ اکبر اللہ۔ آزاد تو مراد خود مختار، کی ترجمہ آزادی دا؟ خود مختار۔ آزاد تو میں آزاد ہوں، میں خود مختار ہوں، میں جو مرضی پہنا، جو مرضی کھاواں، کسی دا میرے تو بس چلتا ہے، میں آزاد ہوں۔ جے میں کسی دی مرضی نال کھانا پینا ہے، جے میں کسی دی مرضی نال اٹھنا بیٹھنا ہے، پھر میں آزاد۔ ہاں توجہ کرنا ذرا۔ آزادی دا مطلب خود مختاری، لیکن اسی کشکول تے کاسا لے کے کدی امریکہ دے سامنے، کدی کسی دے سامنے جا کے قوم دی عزت دا سودا پہ کرنے ہاں، قوم دی آزادی حمیت تے غیرت دا سودا پہ کرنے ہاں۔ آزاد تو مراد بے خوفی، مینوں ایتھے کھڑیا خوف ہے کتے گولی نہ آ جائے، تانوں بازار اندر جاندیاں خوف ہے کتے خودکش دھماکہ نہ ہو جائے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا۔ آزادی تو مراد کسی دا تابع نہ ہونا، لیکن اج بھی اسی اونا ہی وڈیریاں، اونا ہی جگیرداراں، سردار جنوبی پنجاب تے پرا جاؤ سندھ دے اندر، اونا وڈیریاں جگیرداراں تے پہلے تے مربے والیاں دی غلامی کر رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ اور جدوں کشمیر دے اندر سیلنگ کر کے میری کشمیری ماں اور بہناں نوں خون و خون کیتا جا رہا سی، جدوں کشمیر دے اندر اللہ اکبر اللہ برسٹ مار کے جاناں نوں جناب تباہ کیتا جا رہا سی، عورتاں تے عورتاں دیاں عزتاں لٹیاں جا رہی سن۔ میرے ملک پاکستان دے اندر پرومو چل رہی سی، پروموشن چل رہی سی کدی انڈیا دی مووی سلطان دی زیادہ تو زیادہ ٹکٹاں وکن، اور ویک کے جناب اسی انڈیا دی مووی سلطان نو مشہور کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ جس انڈیا نے کشمیر تے ظلم کیتا ہے، اسی اس انڈین دا گانا اتے جھنڈا لگا پاکستان دے وچ گانا انڈیا دا چل رہا ہے۔ آمین، کیا بات، اتے پاکستان دا چل رہا ہے، وچ گانا انڈیا دا۔ کیا محبت ہے تہاڈی پاکستان دے نال؟ اے تے دو رنگی ہوئی یا کرنگی تے نہ ہوئی نا پھر۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا غور کر دے جانا ذرا۔ جس ملک دے اندر امیران دے کتے سی روم دے اندر تے غریب تپے سسک کے بھوک نال مر جائے، ہر اخبار دی اتے شاہ سرخی لگی ہے، ہر اخبار دی اتے خبر لگی ہے، ڈیلی بیسس تے اگے ہوتا سی ہفتے دے اندر ایک، 2 ہفتیاں دے اندر ایک، یا مہینے دے اندر ایک، یا سال دے اندر ایک، ہر گزرتا دن ایک نواں پیغام لے کے آ رہی ہے۔ آج فلاں
بندے نے اپنی بیوی تے اپنے 4 بچیاں نو زہر دے کے خودکشی کر لئیے. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا غور کرنا. اور جس ملک دی اذان دی اُتے پابندی ہوئے, پتہ ہے نا 2 سپیکر رکھنے 3 نہیں رکھنے 4 نہیں رکھنے, جس ملک دی اذان دے لاؤ سپیکر تے پابندی ہوئے تے مجرا چوک دے اندر کیتا جائے اوتھے کڑی آزادی. توجہ کرنا ناراض نہ ہونا. اللہ اکبر. اللہ اور جس ملک دے شہر صحیفہ دے اندر روڈ دے اُتے کھڑا کر کے چھوٹے معصوم بچیاں دے سامنے بے گناہاں نوں سرکاری گولیاں دے نال بھن دتا جائے تے حالے بھی انصاف نہ ملے, میں کیویں آزاد سمجھا. اللہ اکبر. اللہ سکول دے اندر نظام تعلیم اندر سکول دی 4 دیواری دے اندر پشاور دے اندر 16 دسمبر نو جتھے ننھی منیاں کلیاں چھوٹے چھوٹے بچیاں نو گولیاں دے نال بھن دتا جائے تے سینکڑوں بچیاں دیاں لاشاں بستیاں دے نال واپس آن, میں کیویں سمجھا میں آزاد ہاں. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا غور کرنا. اور جس ملک دے اندر سالین تے بھی ٹیکس دینا پڑے اوتھے آزادی دا معنی کی ہے. اللہ اکبر. اللہ اور جس ملک دے اندر قومی ڈگری دی اہمیت ایک چھوٹی جی سند دے برابر ہوئے تے باہروں جڑا پڑھ کے آیا ہے انہوں جناب بڑی عزت دیتی جائے, باہرلی ڈگری دی اہمیت ہوئی اوتھے آزادی دا کی مطلب ہے. اللہ اکبر. اللہ اور جس ملک دے اندر قومی لباس شلوار قمیض نو حقیر سمجھیا جائے تے غیر ملکی لباس نو شادی بیاہ تے 3 پیس بنا کے پہنیا جائے عزت دا معیار سمجھیا جائے, آزادی دا کی معنی ہے. اللہ اکبر. اللہ اور جس ملک دے نوجوان اور جس ملک دے نوجوان جس ملک دے اندر جناب ہر سمجھ بربادی دے سائے ہون, ملک دے ہر ظلم کونے دے اندر ظلم دے بادل چھائے ہون, اور جتے حق و حق کہتے زبان تھر آ جائے, اور جس جو جناب ملک دے اندر ہر پاس موت دا سایہ ہوئے میں ایسی آزادی ہوں کی کرنا ہے. اللہ اکبر. اللہ آزادی اصلی کی میں ملے گی. آج یہ حال پیش کرا 2 منٹان دے اندر دے کل مکائیے. آج یہ حضرات توجہ کرنا غور کر دے جانا ذرا اصلی آزاد کی میں ہوں گے جدو سی اپنے ذہن دے اندروں غیر ملکی اقوام دا ڈر نکالاں گے, جدو سی اپنے ذہن دے اندروں غیر ملکی اقوام دا رنگ ڈھنگ تے لباس دی مرودیت نکالاں گے. اللہ اکبر. اللہ اسی آج بھی گورے نو اپنا قائد سمجھ دیا, لیڈر سمجھ دیا, سر خیر سمجھ دیا, رہنما سمجھ دیا, چرنیل سمجھ دیا. کس طرح منو یا نہ منو لا شعوری طور تے اسی اپنے آپ نو حقیر سمجھ دیا. جتے ڈاکٹر قدیر خان نو کئی سالاں تو نظر بند کیتا جائے اور ایک غیر اہل نا اہل بندے نو جناب ایٹمی توانائی دا سر خیر بنا دیتا جائے. اللہ اکبر. اللہ غور کرنا توجہ کر دے جانا ذرا غصہ نہ کرنا. ملک پاکستان اسلام دی بنیاد تے کھڑا کیتا گیا, لا الہ الا اللہ دی بنیاد تے قربانیاں پیش کیتیاں گئیاں. اللہ اکبر. اللہ لیکن پھر بھی تری اللہ نو چھڑ کے تری غیر تے جا کے پوجا تے پرستش کیتی جائے. دس تیرے ملک لین دا کی فائدہ, 14 کشتیاں چڑیاں سجان دا کی فائدہ, جتے آٹے دے اندر جناب مختلف قسم دیاں چیزاں ملا کے شیر کر دیتیاں جان. دس تیری 14 گز چڑی لگان دا کی فائدہ. اللہ اکبر. اللہ اور جس ملک دے اندر کرپشن ہی زیادہ ہے کہ ملک دے لیڈراں دے چرچے بین الاقوامی سطح تے ہو رہے ہیں کرپشن دے اندر 10-14 اگست نو منان دا کی فائدہ. اللہ اکبر. اللہ غور کر دے جانا ذرا توجہ کرنا ذرا. اے ملک پاکستان کیوں بڑھیا نظریہ کی یہ بنیادی مقصد کی ہے کہ اسی الگ مسلمان قوماں, ہندو الگ مسلمان کا ہندو الگ ہندو قوم ہے. اللہ اکبر. اللہ ملک پاکستان دیاں فضاواں دے اندر, ملک پاکستان دیاں ہواواں دے اندر اللہ اکبر. اللہ پرچم لہرائے گا کہ اسلام دا لہرائے گا. توجہ کرنا غور کر دے جانا ذرا. جس ملک دے تعلیمی اداریاں دیاں اعلیٰ پوسٹاں تے جنہاں نے ڈگریاں سائن کرنیاں نے, جنہاں نے جناب ڈگریاں دینیاں نے, ایم فل ایم ایس سی اور جناب پی ایچ ڈی جنہاں نے پروو کرنی ہے,
جنہاں نے تھیسس تے مقالے پروو کرنے نے، جنہاں نے ڈگریاں دی مارکنگ کرنی ہے، انہاں پوسٹاں تے لبرل تے سیکولر تے لا دین تے بے دین تے اسلام مخالف تے قادیانی لوگوں کو بٹھایا جائے پروفیسر بنا کے۔ اللہ اکبر اللہ، میں کی کرنا ہے 14 اگست نو توجہ گلا میں نہیں کہتا کہ ملک پاکستان دی قدر نہیں ہے، اللہ دی قسم سب تو زیادہ اگر ملک پاکستان بڑھن دی خوشی ہے، علماء کرام کو خوشی ہے اور ممبر و محراب تو سلامہ بلند کیتیاں گئیاں سن۔ اللہ اکبر اللہ، اس ملک کی مٹی دی اندر جتھے عام مسلمان تک کا خون شامل ہے، اوتھے اس ملک کی مٹی دی اندر رب ذوالجلال دی قسم ہے مولانا ثناء اللہ عمر سری دا خون بھی شامل ہے، اشرف علی تھانی سری دا خون بھی شامل ہے، اس ملک پاکستان کی مٹی دی اندر کئی علماء دا خون شامل ہے۔ اللہ اکبر اللہ، میں عرض کرنا چاہ رہا ہوں کہ جس ملک نو اسی کلمے دی بنیاد تے حاصل کیتا، اسے کلمے دے نال غداری کیتی گئی، جگہ جگہ تے اللہ دے مقابلے دے اندر برانچاں بنا دتیاں گئیاں، بڑا بجائے اس برانچ کو ختم کرن دے اتے سرکاری بندہ محکمہ اوقاف دا بٹھا کے چندے دی تجوری ادھی ادھی کرن دا فیصلہ کیتا گیا۔ اللہ اکبر اللہ، جس ملک نو دو قومی نظریے تے قائم کیتا گیا، اس ملک دے اندر اس ملک دے باشندیاں دا اپنا رہن سہن، اپنا طرز زندگی، اپنا لباس، اپنی وضاقتہ اسلام کے مطابق نہیں۔ دسو 14 اگست نو کی کرنا ہے، دسو نہ قربانیاں نو کی کرنا ہے۔ آج بھی اللہ دی قسم اٹھا کے کہنا، جدو اسی غیر دی نکالی کرنے ہاں اپنی شادی بیاہ دے طریقیاں تے، جدو اسی جناب غیر اللہ دے در تے جا کے اپنی زمینے نے آنسو چکانے ہاں، جا اپنے گھر دے اندر کسے مولوی دے کول نہ جائیں، کسے مسجد کے اندر نہ جائیں، اپنے گھر دے اندر بڑھا بندہ تلاش کر، اپنے گھر دے اندر اپنا دادا پردادا تلاش کر، اپنی نانی پڑنانی تلاش کر، اودے کوڑے نال بہ جا اور پوچھو دے کولوں کے نانی اماں دادا جی کیویں پاکستان بنے، او دسے گی تینوں کہ ہاں جدوں میں چھوٹی جی ساں میرے نانے دی گل، میں اپنے نانے دی گل سناواں، وہ کہتے جدوں میں 10 سال دا ساں مجھا چڑھا رہا سا، میرے سامنے میری پھوپھی نو گولیاں مار کے شہید کیتا گیا، میرے آبا و اجداد نو، میرے اہل و عیال نو، میرے ماں باپ نو، میرے پورے گھر نو میرے سامنے سکھاں نے بچیاں دے اوپر ٹنگ لیا۔ پوچھ کسے کو جا کے آج سلنسر کھول کے چگیاں لگا کے اور فل لواز میں ڈیک لگا کے اور چنڈا اوپر لگا کے تو سمجھدا حق ادا ہو گیا تیرا؟ اللہ دی قسم حق ادا نہیں ہویا جدوں تک تیرے اپنے اندر انقلاب نہیں آئے گا، جدوں تیری اپنی ذات کے اندر کرپشن ختم نہیں ہوئے گی۔ اسی کرپشن کرنے اسی کہنے ہیں جناب دیکھو نا اے جڑے پولیس والے نے کرپشن کردے نے، اے جڑے فلاں نے، اے چھلڑ ہوندے نے، اے فلاں ہوندا ہے فلاں ہوندا ہے، اور جتھے ساڈا وس پوے جتھے ساڈا کس پوے اوتھے اسی معافی دینے کیوں بھی دینے؟ اشارے کھڑے ہو نا اشارے تے ماڑا جا پر پولیس والے دا منہ ہوے اشارہ بند ہوے فوری طور تے موٹر سائیکل پہ جا کے لنگ دے، یہ کرتے ہیں کہ نہیں کرتے؟ جگہ جگہ تے ساڈے اپنے اندر کرپشن موجود ہے، اسی آپ ہی مسلمان نہیں بنے۔ اللہ اکبر اللہ، یاد کرو وقت جدوں 10 گھر سن جی دے، 10 جناب جی سن ایک کر دے، اور پاکستان آندے آندے صرف 1 بچے، کتے 2 بچے، کتے 3 بچے، ماما نے اپنی بیٹیاں دے گلے دبا کے مان دیتا کہ اسی اپنے سامنے تیری عزت برباد ہو گیا نہیں دیکھ سکتے۔ اور لڑکیاں اور جڑیاں آپس کے اندر سہیلیاں کھیڑیا کردیاں سن ہاتھ پا کے، اور جڑیاں جناب ایک دوسرے دیاں دکھ سکھ دیاں سانجھی ہویاں کردیاں سن، اور جڑیاں آنڈنا گوانڈنا سن، چلو ملک پاکستان بنیا رب ذوالجلال دی قسمیں انہاں سہیلیاں نے اوہی ہاتھ دے وچ ہاتھ پا کے کسے نے جناب چھت کے اوپر چھلانگا لگا کے اپنی جاناں قربان کیتیاں، کئیاں نے جناب کھواں دے اندر چھلانگا لگا کے اپنی عزتاں بچان دی خاطر جاناں قربان کیتیاں، کئیاں نے ایک دوسرے کو جناب قتل کر دیتا۔ اللہ اکبر اللہ، اے کیوں کیتا گیا سب کچھ؟ کہ ملک پاکستان دا مقصد کی سی؟ ادوں بھی یہ نعرہ سی، 1940 چ بھی نعرہ وجیا سی، 47 چ بھی نعرہ سی، 43 چ بھی نعرہ سی، 44 چ بھی نعرہ سی، اور ادو تو لے کے آج تک اس نعرے نو جناب اسی لگا رہے ہیں۔ کی نعرہ سی؟ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ یہ تقاضے کی نے یہ میں تو کئی باری دسے نے، لا الہ الا اللہ دا تقاضا کی ہے؟ لا الہ الا اللہ دا مطلب ہے قولی نہیں پھر بھی مسلمان بننا ہے۔
کیونکہ مسلمان بننا جی پھر ہی مسلمان بننا، کیونکہ اسلام دی بنیاد تے ملک بنے ہیں. کدی بنیاد تے بنے ہیں؟ اسلام دی بنیاد تے ملک بنے ہیں. اسلام کی بنیاد پہ یہ ملک بنا ہے، اسلام کی بنیاد پہ یہ ملک بنا ہے، اسلام ہی اس ملک کا سامان بقا ہے. اسلام اتنے سیکولرزم نہیں چلے گا، لبرلزم نہیں چلے گا، آزادی خود مختاری دے نام تے وزارت دے اندر فحاشی دے اڈے نہیں چلیں گے، بلکہ اسلام ہی اس ملک کا نظام بقا ہے. دنیا کی نگاہوں سے یہ بات نہیں مستور، دنیا کی نگاہوں سے نہیں بات یہ مستور، ہم لائیں گے اس ملک میں اسلام کا دستور. صرف مولویاں نہیں، سارے راج کے انشاءاللہ اللہ اللہ. اور اب رات کٹی ظلم کی آئے گا سویرا، اب رات کٹی ظلم کی آئے گا سویرا، پھیلے گی سیاہ نور کی بھاگے گا اندھیرا، ہو جائے گا ہر سمت اجالوں کا بسیرا، سرخی جو افق پر ہے وہ ہو جائے گی کافور، ہم لائیں گے اس ملک میں اسلام کا دستور. اور اچھائی کو پھیلائیں گے، روکیں گے برائی، چلنے نہیں دی جائے گی بندوں کی خدائی. اچھائی کو پھیلائیں گے، روکیں گے برائی، چلنے نہیں دی جائے گی بندوں کی خدائی. جتنے بھی مسلمان ہیں آپس میں ہے بھائی، اللہ کا یہ حکم ہے، ہم لوگ ہیں معمور، ہم لائیں گے اس ملک میں اسلام کا دستور. السلام علیکم.